میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے ہو جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے سیہا تے گدڑ۔ میرے سجنو، ایہہ بڑی مزاحیہ داستان اے۔ تسیں سنو گے تے تسیں وی ہسو گے تے یاد وی کرو گے۔ اس داستان دی فرمائش کردے نیں بیگ پور توں سرور مغل، ناصر مغل تے جمیل نمبردار، سانگھڑ شہر چوں جناب معشوق ڈائری صاحب، سلیم جلیبیاں، سردار بلو بھٹی، سانگھڑ توں شوکت ارائیں، طالب ارائیں، لیاقت ارائیں، سید مزمل شاہ، نگڑ قصور توں محمد سلیم، لاہور توں شاعر یوسف یار، پاکستان آرمی توں فوجی بھائی حمید رضا، شیخوپورہ توں طارق محمود خان، محمد حنیف خان، محمد شفیق خان، چڑھدے پنجاب توں بھوپندر سنگھ، بٹو لہری، ہریانہ انڈیا توں جگجیت سنگھ، چندی گڑھ توں ہروندر سنگھ، اٹلی توں بابا شاہ سرکار، سپین توں شبیر حسین آزاد، یونان توں اشفاق احمد، بحرین توں حمزہ خان، سائپرس توں عامر چیمہ تے ناروے توں تصور عزیز وڑیچ۔ چھوٹا بلہور پور توں اسد عرف اچھی شاہ۔ میرے سجنو، ایہہ داستان الیاس گھمن جی دی کتاب جناور باتاں وچوں لئی گئی اے۔ اوہ لکھدے نیں، اک سی گدڑ تے اک سی سیہا، دوواں دا سی پکا یارانہ۔ سیہا ڈھیر سیانا سی تے گدڑ اصلوں دیوانہ سی۔ اک دیہاڑے سیہا پجیا گدڑ کول تے ڈیا آکھن، ماما، ماما، آ باغ لائیے، گھر نوں بوٹیاں دے نال سجائیے۔ گدڑ آکھیا، ہلا چنگا۔ سیہے نے جا کے چھوٹی جیہی بیری لے آندی تے اوہ اپنے ویہڑے وچ گڈ لئی۔ گدڑ گیا تے اوہ دھریک دا بوٹا چا لیایا۔ جدوں دوویں رکھ سروں نکل گئے، بیری اتے لگیا بے معمولی خوشبو والا بور تے دھریک اتے کھڑے سوہنے تکھی خوشبو والے نکے نکے کاسنی پھل۔ شوہدا گدڑ واشنا لیندا پھنڈیا پھرے تے سیہے نوں اپنی عقلمندی پیا جتاوے۔ سیہا اگوں گڑکے مار کے آکھے۔ اوہ کی کہندا اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی تے شعری انداز وچ لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ سیہے گدڑ نال شرط چا لائی، رل کے باغ لگائیے۔ اک اک بوٹا لا کے یارا، پانی اوہنوں پائیے، او پانی اوہنوں پائیے۔ سیہا جی کہندا، ماما، ماما، مٹھے پھل اسیں کھائیے۔ ایویں بھکھے مردے پئے آں، صحتاں یار بنائیے، او صحتاں یار بنائیے۔ گدڑ چوکھا راضی ہویا، دھریک دا بوٹا لایا۔ ندی چوں اوہنے پانی آندا، مڈھ اوہدے نوں پایا جی، مڈھ اوہدے نوں پایا۔ سیؤ بیری دا بوٹا یارو، سیہے نے پٹ کے آندا۔ پانی لے کے ندی دے کولوں، بوٹے نوں جی پاندا، بوٹے نوں اوہ پاندا۔ چائیں چائیں ٹپدے پھردے اپنے باغ دوالے، اوہناں پچھے دھپاں جھردے، اوہناں پچھے پالے، اوہناں پچھے پالے۔ جد بوٹے جی وڈے ہوئے، پھل اوہناں تے آئے۔ چٹے پیلے پھل اوہناں تے، سجنو فیر مسکائے، او سجنو فیر مسکائے۔ پھل جی پھل وچ بدلے جس دم، پکے جی ترکونے۔ اپنے اپنے بوٹے تھلے بہہ گئے سجنو دونے، او بہہ گئے سجنو دونے۔ سیؤ بیر جی مٹھے ہوئے، سیہا رج رج کھاوے۔ کوڑے پھل جی کھا کے گدڑ تھو تھو کردا جاوے، او تھو تھو کردا جاوے۔ منہ اوہدا جد کوڑا ہویا، ندی تے جا کے دھوندا۔ گدڑ نال کڑتن دے جی بہہ کے اوتھے روندا، او بہہ کے اوتھے روندا۔ آن لگا فیر ترلے مارن، ماما دے دے بیر۔ کوڑا پھل میں کھادا آیا، اکھاں اگے نیر، اکھاں اگے نیر۔ میرے سجنو، جدوں سیہا مٹھے مٹھے بیر کھاوے تے گدڑ کوڑے ترکونے، تے جدوں اوہدے منہ نوں کس چڑھے تے تھکدا پھرے، ندی تے جا کے کرولیاں کردا پھرے، سیہا موج نال بیٹھا مٹھے سیو بیر کھاندا رہوے۔ گدڑ آکھے، میرا وی منہ مٹھا کرا دے۔ اس آکھیا، میں پربندھ کرنا واں، پنڈ جانا واں تے تیرا وی منہ مٹھا کرانا واں۔ اوہ کنج پنڈ جاندا اے تے کنج جا کے خیر دا سوالی بندا اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ سیہا گیا جی پنڈ دے اندر، مائی چکی پیہندی۔ اک مائی سی نیڑے بیٹھی، کپڑے یارو سیندی، او کپڑے یارو سیندی۔ جواں دا آٹا پیہ دے مائی، جا لگا نال تاک۔ سیہے نے بوہے وچ کھلو کے لائی اندر جھاک، لائی اندر جھاک۔ سیہے نے لائی صدا جی، اوتھے تیرے بچڑے جیون۔ مائی لگی سی آرتیاں نے اپنے جوں جی پیون، او اپنے جوں جی پیون۔ چونڈی مینوں ستو دے دے، بھلا ہووے نی تیرا۔ میں نمانا بھکھا مائیے، پیٹ بھرے گا میرا، نی پیٹ بھرے گا میرا۔ مائی نے اوہنوں ستو دتے، لے جھولے وچ پائے۔ ستو لے کے مائی دے کولوں اگلے گھر جی جائے، او اگلے گھر جی جائے۔ اگلے گھر وچ جٹی یارو ددھ پیو رڑکے، نالے کتا کول سی بیٹھا، اوہنوں پئی او جھڑکے، اوہنوں پئی او جھڑکے۔ سیہا جی آکھن لگا، مائی بھلا ہووے نی تیرا، چاٹیاں وچوں ددھ نہ مکے، وسدا روے ڈیرا، نی وسدا روے ڈیرا۔ بھورا مکھن دے دے مینوں، آدراں کر لاں تھندیاں۔ تیرے ورگیاں سخی نی مائیاں خیراں راسن دیندیاں، نی خیراں راسن دیندیاں۔ مائی چھنا بھر کے اوہنوں مکھن دا چا دتا۔ مکھن یار پواون خاطر کولا اگے کیتا، کولا اگے کیتا۔ مکھن لے کے اوتھوں سیہا چودھری دے کول بھجا۔ جٹ نے ویل نہ جویا ہویا، بھریا رو نال کجا، بھریا رو نال کجا۔ میرے سجنو، سیہا اوتھوں جو تے گھیو لے کے لمبڑدار دے ڈیرے تے گیا تے جتھے اوہناں ویلنا گڈیا سی، اوہ جا کے آکھن لگا، لمبڑدارا، لمبڑدارا، رب تیرا بھلا کرے، تیریاں چوکھیاں چوکھیاں فصلاں ہون، تیرا مال ڈنگر جیوندا روے، مینوں گڑ دی پیسی دے دے۔ لمبڑدار چک کے گڑ دی پیسی اوہنوں دے چھڈی۔ اوہنے آ کے جوں، گھیو تے گڑ ملا کے سوہنی پنجیری بنائی تے گدڑ دے سامنے بہہ کے کھان لگ پیا۔ گدڑ آکھیا، ماما، ماما، میرا وی منہ مٹھا کرا۔ اس وچوں چونڈی بھر کے اوہنوں چا دتی تے گدڑ پچھن لگا، ایہہ کیویں لے کے آیا ایں تے کتھوں لے کے آیا ایں؟ سیہا گدڑ نوں منگن دا طریقہ دسدا اے تے اوہ کیویں جا کے منگدا اے، ایہہ صادق بھٹی پیش کردا اے۔ گدڑ وی اوہ پنڈ وچ آیا، آن سوال جی کردا۔ بوہے اوہلے لک کھلوتا، کتیاں کولوں ڈردا، کتیاں کولوں ڈردا۔ لگا جی اس دا لگاون، مر جان بچڑے تیرے۔ جواں دا آٹا دے دے مینوں، مر جائے وچ ہنیرے، نی مر جائے وچ ہنیرے۔ مائی نوں جی غصہ چڑھیا، پڑ چکی دا چایا۔ چک کے اوہنے پڑ چکی دا گدڑ ول وگایا، او گدڑ ول وگایا۔ نالے کڈھیاں سو سو گالاں، اوتر جاویں توں۔ مر جا تیری ووہٹی جیہڑی سر چوں کڈھدی جوں، او سر چوں کڈھدی جوں۔ لک اوہدے وچ پڑ جی وجا، گدڑ کوکاں مارے۔ نالے اوہدے پچھے لگ گئے پنڈ دے کتے سارے، او پنڈ دے کتے سارے۔ نٹھیا اوتھوں چنڈ چڑھا کے جٹی دے کول آیا۔ بوہے اوہلے ہو کے اوہنے آن سوال سنایا، او آن سوال سنایا۔ ٹٹ جا تیری چاٹی جٹیے، رڑھ جائے ددھ سارا۔ مکھن دی تھاں ددھ چوں نکلے تیرا چٹا گارا، نی تیرا چٹا گارا۔ مکھن منگن آیا میں، کیوں نہیں مینوں دیندی؟ جٹی اٹھی چاٹی کولوں غصے دے نال ویہندی، او غصے دے نال ویہندی۔ ڈنڈا پھڑ کے کنڈ چ دتا، لک ہویا جی دورا۔ اکھاں اگے نھیرا آیا، ہویا تور پورا، ہویا تور پورا۔ اگے لگ کے گدڑ نٹھیا، جٹی دیوے گالاں۔ ہتھ جے میرے آویں گدڑا، چلھے دے وچ بالاں، او چلھے دے وچ بالاں۔ گدڑ جدوں جا کے چکی آلی مائی دے کول گنڈ تے بہہ گیا تے آکھن لگا، "مائی، مائی، تیرے مرن بچے، تینوں پڑبلی پوے، مینوں وی کوئی تھوڑے جیہے جوواں دا آٹا دے چھڈ۔" اوس کڈن کول پیا سی، چا کے ماریا گدڑ دے سر چ، اوتھوں چوں چوں کردا نسا تے اگے آ گیا جٹی دے گھر۔ جٹی ددھ پئی رڑکدی سی۔ آہندا، "تیریاں چاٹیاں بھج جان، تیرا ددھ رڑھ جائے، تیریاں مجھاں مر جان، شالا توں وی مریں تے مینوں مکھن یا گھیو دا تھوڑا جیہا بھورا دے چھڈ۔" اوس وی اٹھ کے گدڑ دی کنڈ چ ڈانگ سٹی تے گدڑ دوہرا تریہرا ہوندا بھج کے لمبڑاں دے ڈیرے تے ٹر گیا۔ اوتھے وی جا کے کہن لگا، "لمبڑدارا، تیرا گڑ آلا کڑاہیا رڑھ جائے، تیرے چوبے نوں اگ لگ جائے، تیرا کماد سڑ جائے، تیریاں فصلاں نہ ہون، تیرے تے گڑا پوے تے توں وی مریں تے مینوں گڑ دی پیسی دے دے۔" اوہنے جو پھڑیا ای بیلچہ تے ماریا گدڑ دی کنڈ چ۔ گدڑ ہویا دوہرا تے لتاں وچ پوچھ دے کے اوتھوں نسیا۔ اوہ کیویں نسدا اے، صادق بھٹی پیش کردا اے۔ گیا جی جٹ دے ڈیرے گدڑ، گڑ دی باش نہ آئی۔ چنبے دے کول بیٹھا جا کے لائی اوہنے چھائی، او لائی اوہنے چھائی۔ آکھن لگا، جٹا جٹا، رڑھ جئی گڑ کڑاہیا۔ گڑ دی پیسی منگن لئی میں تیرے گنڈ تے آیا، میں تیرے گنڈ تے آیا۔ مر جان سارے ڈھگے، تیری فصل ذرا نہ اگی۔ سب کجھ رڑھ جائے جٹا تیرا، فیر پاویں توں جھگی، او فیر پاویں توں جھگی۔ جٹ نوں اوتھے غصہ چڑھیا، بیلچہ پھڑ لیایا۔ گدڑ بیٹھا یار دھیانے، کنڈ چ اوہنے پایا، او کنڈ چ اوہنے پایا۔ پوچھل دتی لتاں دے وچ، چاں چاں کردا نٹھا۔ لک دی سٹ نے کر دتا سی اوہنوں سجنو کٹھا، اوہنوں سجنو کٹھا۔ سارے پنڈ چوں کٹ جکھا کے آ بیٹھا کل سائے۔ سایا بیٹھا اوہدے سامنے یار پنجیری کھائے۔ سایا بیٹھا اوہدے سامنے یار پنجیری کھائے، یار پنجیری کھائے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی مزاحیہ کہانی۔ اپنے کمنٹس وچ ضرور دسنا تہانوں کیویں دی لگی۔ سیانپ متھے تے نہیں لکھی ہوندی تے نالے نسلاں دا وی فرق ہوندا اے۔ نسلی بندے جیہڑے نیں اوہ عقلمند ہوندے نیں تے بدنسلے ہمیشہ بدنسلے ہی رہندے نیں۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔